قرآن بھی گواہیاں دیتیاں جنوں جنوں صحابہ نال پیارے میرا جملہ مکمل ہوئے تے ذرا چھل پا دینی ہے قرآن بھی گواہیاں دیتیاں اونا وفاداراں دیاں شان پہنچیاں گل نبی دے یاراں دیاں اللہ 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 تے اگلا جملہ بڑا پیارا رد کرن لگے آواں کہ صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے روزے وچ ویخ ذرا روزے وچ ویخ درا مزاراں پہرے داراں دیاں شاناں پہنچیاں گل نبی دے یاراں دیاں